حضور مولا عليك رحم الله وجهه امير المؤمنين آپ نے خلافت دے دور دی بات ہے کہ چار کفار سرکار دی خدمت اقدس وچ حاضر ہوئے آگے پوچھیا کہ اسی امیر المومنین مولا علی کرم اللہ وجہ نوں ملنا ہے لوکاں نے دسیا کہ آپ نے ایک باغ لیا ہویا اودے وچ پانی لگا رہے ہیں وہ کفار مل کے سرکار کی خدمت اقدس دے وچ چلے گئے آپ نے پوچھا بھی کس طرح آئے ہو عرض کیتا کہ حضور اسی سابقا نبیاں دے موجے دیکھنے چاہنے ہاں جڑا سانو دے ساتھ میں اسی مسلمان ہو جاؤ آپ نے کیا بھی کیڑے کیڑے عرض کر دے جی پہلا موجزہ حضرت موسیٰ علیہ السلام دا کہ آپ آسا سر دے سانو اجد حسب بن جائے دوسرا موجزہ حضرت داؤد علیہ السلام دا وہ لوہے نو پھڑ دے سی تے پانی پانی ہو جاندا تیسرا موجزہ حضرت ابراہیم علیہ السلام دا کہ انہوں نے اگ دے وچ چھال ماری تے گلزار بن گئے آخری موجزہ حضرت عیسیٰ علیہ السلام دا جو مردہ زندہ کر دے سن آپ نے پھر دوبارہ پوچھا کہ پہلا موجزہ وہ کہنے لگے حضرت موسیٰ علیہ السلام دا آپ جس کئی دے نال پانی لا رہا سن اودے تو دستا کڈیا کڈ کے سدیا او اجدہ حسب بن گیا اسے کئی دا لوہا انہوں ہاتھ پایا پیو پانی پانی ہو گیا تیسرا موجزہ حضرت ابراہیم علیہ السلام دا کوڑے لکڑی جل رہی سی انہوں آپ نے ہاتھ پایا جو جس درخت دی لکڑی سی جس پھل دی لکڑی سی انہوں وہ پھل بھی لگ گیا تو گلزار بھی ہو گیا آخری موجزہ کہنے لگے جی حضرت عیسیٰ علیہ السلام دا آپ ایک قبر دے کول گئے جا کے اشارہ فرما کے کہنے لگے کبے اتنی وہ مردہ اٹھ کے بیٹھ گیا ان پوچھے کہ تیری کوئی خواہش وہ کہنے لگا جی میری مرن ویلے خواہش سی کہ میں آخر الزمان حضور محمد مصطفیٰ احمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھا آپ کہنے پڑھ پھر آپ نے فرمایا لا الہ الا اللہ محمد رسول اللہ وہ بھی مسلمان ہو گیا ان پھر مزار دے اندر داخل کرتا قبر دے وچ وہ بھی سو گیا وہ جڑے کفار سن وہ بھی حضور نے حق تے بیعت کیتی اور مسلمان ہو گیا بڑی خوشی دے اظہار دے وچ آ کے کہنے لگے جے تو رب نو لبنا آجا مل لے شیر خدا دا در یہ تو رب لبنا دائی لوگا آجا مل لے شیر خدا دا در اس در دے نوری بھی کرن سجدے مصطفیٰ دا در مقتدا سجدے
ترجمة
بند جہاں بود علی بود تانچ زمین بود زمان بود علی بود ہم اولو ہم آخرو ہم ظاہرو ہم باطن ہم عابدو ہم عابدو معبود علی بادو مشکل علی دے تلی نہیں
باجو مشکل علی دے تلی نہیں آواز یہ ہے ہر نبی و ولی کی چلو چوم لو خاک آ کر اس کی گلی کی چلو چوم لو خاک آ کر اس کی گلی کی ضرورت نہیں حد کر خفی و جلی کی ضرورت نہیں حد کر خفی و جلی کی جمالی دیا دل میں صورت علی کی بولا جدو قبر وچ ہونا حساب ہے جدو قبر
قبول نہ تھا عاد كي
امام زمان ہے نبی کا وسیع ہے ولی سب ہے تابع یہ ایسا ولی ہے ذرا پڑھ کے دیکھو حدیث نبی ہے ذرا پڑھ کے دیکھو حدیث نبی ہے علی کی طرف دیکھنا بندگی ہم ہونی علی دے ہمارے دل دے ہونی علی دے ہمارے دل دے ہونی علی دے شفاعت اے مولا علی پیچھے سب دی شفاعت لڑ لگ جا